بسم اللہ سے ابتدا ہے میری، صدا خوش رہو یہ دعا ہے میری۔ پاکستان ولاگ چینل ویکھن اور سنن والیاں نوں السلام علیکم۔ امید ہے کہ میرے تمام سجن بیلی اللہ دے کرم نال ٹھیک ہو سن تے میں بھی ٹھیک ٹھاک ہاں۔ گل اس طرح ہے کہ اس تو پہلے ایک میں ویڈیو اپلوڈ کیتی آئی مکئی دی بیجن واسطے، اس تو فصل زمین دی پہلے تیاری کس طرح کیتی جاندی ہے تے جنہاں سجنا ویکھیے امید ہے کہ انہاں نوں پسند آئی ہو سی، تے جنہاں نہیں ویکھی ہو جا کے ویکھ لو سکدے وے۔ ساڈیاں ویڈیو دیسی ماحول دیاں ویڈیو سن تے تمام دوستاں نوں پسند آ سن۔ ہر طرح دی ویڈیو انٹرٹینمنٹ ویڈیو آپ اپلوڈ کرے سوں تے اج اے سنگتی تو سپرے کروا رہے ہاں تے مینوں تے بندہ کیویں نہ ڈلا جیا لگدا ہے۔ یہ ہن تسا ویڈیو ویکھ تے دسا ہے بھی ڈلا ہے یا کام تیزی نال کریندا ہے۔ اپنیاں آپ تے لمبیاں چھوڑ باندھا آئی کہ میں بڑی تیزی نال سپرے کرے نا ہر کام، ذمہ دارے دا سارے کام کر لینا۔ ہن پتہ نہیں سپرے کس طرح کر رہے، یہ ہن ضرور میرے سجن دسے سن کہ کس طرح سپرے اگر صحیح کر رہا ہے یا نہیں صحیح کر رہا۔ تے میرے سجنوں نے ایک اور اپیل ہے کہ میرے چینل نو ضرور سبسکرائب کر لو، تے دے نال لگی ہوئی گھنٹی تے کلک کر دے آئے، اس نال یہ ہو سی کہ میری ہر آون والی ویڈیو تانوں جلد از جلد مل گئی کر سی۔ جناب اس تو پہلے کہ اساں ایک ہور تن دسیے کہ اساں جڑی سپرے کر رہے ہیں وہ اے پئی بایو فیترین مکئی دے وچ بیجیے، تے ہن اس دے وچ کیڑی دی شکار ہو گئی ہے، اس وجہ تو اساں بایو فیترین تے جناب لیفوران تے لیمڈا یہ ترے سپریواں مکس کرتے تے کرنے اتے ہن دا رزلٹ نکل سی تے پتہ لگ سی بھائی اچھا یس نہیں۔ اور جڑے میرے دوست ذمہ دار کریندن وہ ضرور کامنٹ کرتے دسے سن کہ سپرے اسا بالکل رائٹ کر رہے ہیں یا نہیں کر رہے ہیں۔ اور اس کے متعلق اور بھی اپنی قیمتی رائے تو آگاہ کرے سن کامنٹ کرتے جڑے سجن میرے ویکھ سن ویڈیو، تے امید ہے کہ سارے سجنوں یہ پسند آ سی۔ اس تو علاوہ میں ہر طرح دی انٹرٹینمنٹ تے فنی تے ہر طرح دی ویڈیو اپلوڈ کرے سی، تے وہ کرے سی آپ ویلج ماحول دی ویڈیو، تے تمام سجنوں نو پسند آ سی۔ جناب بندہ بڑی سپیڈ چل رہا ہے، ہن پتہ نہیں اس دا کی رزلٹ کڈیں دے وے۔ یہ پوری ویڈیو ویکھ کے دسا ہے کہ یہ بندہ سپرے صحیح کریندا ہے یا نہیں کریندا۔ لے جناب ہن میں کیا کہ بھائی ایک ایک نالی چ کر لے، پہلے ترہ ترہ نالیاں دے کیتی گیا تو ہن ایک ایک نالی چ وڑ گیا بھائی، کلا باقی رہ گیا ہے تے کلے تے اور سپرے کرنی۔ سپیڈ تو سبندے دی چیک کرو، سپرے پتہ نہیں کہڑے کھاتے کر رہے ہیں۔ بندے نو گرمی لگی ہے تو سرکار اس سر کے اتنے صافا بن لیا کہ مینو ہوں گرمی لگ رہی ہے، میں ہوں سر تے کپڑا پاؤنا ہے۔ تے تمام سجنوں نو اپیل یا پھر ہے کہ ساڈے چینل نو ضرور سبسکرائب کرایا، تے اس طرح دی اور ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نو سپورٹ بھی کرائے، اور ہو سکے تے ساڈی ویڈیو نو شیئر بھی کرائے۔ لے جی ابا جی آ گئے نے تے وہ آ کرائے نے بھی سپرے بندہ صحیح نہیں کر رہا، جلدی جلدی نہیں پھر ہی جاندا ہے۔
ਪ੍ਰੈਸ਼ਰ ਨਹੀਂ ਮਰਦਾ ਪਿਆ ਟੈਂਕੀ ਅਸਲ ਤੋਂ ਹੀ ਨਹੀਂ ਯਾਰ ਉਹ ਟੈਂਕੀ ਆਉਂਦੀ ਹੈ ਭਾਈ ਬਿਜਲੀ ਵਾਲੀ ਬਿਜਲੀ ਵਾਲੀ ਟੈਂਕੀ ਹੋਇਆ ਤਾਂ ਫਿਰ ਹੋਰ ਚੱਸ ਆਈ ਇਹ ਭਾਈ ਹੱਥੀ ਵਾਲੀ ਇਹਦੀ ਹੱਥੀ ਚਲਾਵਣੀ ਪਾਉਂਦੀ ਹੈ ਅਤੇ ਤਾਂ ਹੀ ਚੱਲਦੀ ਹੈ ਬਿਜਲੀ ਆਉਂਦੀ ਆਉਂਦੀ ਤਾਂ ਫਿਰ ਤਾਂ ਬਟਨ ਸੱਟੋ ਅਤੇ ਵਾਰੀਆਂ ਵਧਾਈ ਜਾਓ ਅਤੇ ਟੁਰੇ ਜਾਓ ਅਤੇ ਤਮਾਮ ਦੋਸਤਾਂ ਦਾ ਵੀਡੀਓ ਵੇਖਣ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਅਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸਪੋਰਟ ਕਰਿਓ ਸੋ ਉਮੀਦ ਹੈ ਸਾਨੂੰ